دو دوستاں دی کہانی، جنہاں دا آپس وچ بڑا گوڑھا پیار، ساری زندگی رلے رہے۔ تے کئی پچھلے پہر آ کے انہاں دے وچ آپس اک رنجگی بنی۔ تے اس رنجگی توں پھٹدے پھٹدے پھٹ گئے۔ وت جس دا وقت نبھدا ہا، او تاں وقت نبھیندا رہیا۔ تے جس دوست دا وقت نہ نبھیا، او اپنے دوست دی جدائی وچ بیمار ہو گیا۔ تے بیمار ہویا جداں اس جاتا کہ ہن بچدا نہ، کہ موت ہی قریب ہے، تو آہدا، یار، جیندیاں جیندیاں میں اپنے دوست نوں منا لاں کہ زندگی دا پتہ نہیں۔ او اپنے اس قاصد نوں سدیندا جیہڑا وسدے ویلے انہاں دے پیغام لے ویندا ہے۔ قاصد نوں بلیندا، قاصد نوں آہدا، یار، زندگی وی ساتھ چھوڑن آلی تے سجن ناراض ہے، ہووے نہیں تاں جیندیاں جیندیاں سجن نوں منائیے۔ تے قاصد نوں آہدا، قاصد نوں او پیغام دیندا، قاصد نوں آہدا، بھائی، بھاویں اس دیاں سہی، ذمے اپنے لا کے بھائیوال توں معافیاں منگ آ۔ بھاویں اس دیاں سہی، ذمے اپنے لا کے بھائیوال توں معافیاں منگ آ۔ دارائے نوں راٹھ ولیندے نہیں، لجپال توں معافیاں منگ آ۔ ہڑھ گھت کے میری غربت دے، خوشحال توں معافیاں منگ آ۔ اوہدا روسا درد پیغام قضا دا اے، ہمتال توں معافیاں منگ آ۔ اوہدا روسا درد پیغام قضا دا اے، ہمتال توں معافیاں منگ آ۔ تے قاصد نوں آہدا، بھائی، اوہنوں آکھیں وڈے وڈے بھل ویندن، حبدار نوں معافی دے چا۔ اوہنوں آکھیں وڈے وڈے بھل ویندن، حبدار نوں معافی دے چا۔ جیہنوں ہاں توں کدی نہ لہن دتا، اس یار نوں معافی دے چا۔ اللہ عزت تے بھرم دی دولت دیوی، بے کار نوں معافی دے چا۔ متاں نکھڑیاں درد ساہ مک جاون، بیمار نوں معافی دے چا۔ متاں نکھڑیاں درد ساہ مک جاون، بیمار نوں معافی دے چا۔ تے قاصد نوں او وت آہدا، بھائی، متاں سٹ گھتے رنجگی آخری واری، ڈیوا آس دا بال کے رہ ونج۔ متاں سٹ گھتے رنجگی آخری واری، ڈیوا آس دا بال کے رہ ونج۔ بیمار دی منتاں ہاڑیاں دی، ساری سنگت سنبھال کے لے ونج۔ تے مڑ انج کر قاصد منکھ نہ رہ، راہ کھاڑا بھال کے لے ونج۔ بھاویں نہیں رلکیندا سجن دے گھر تائیں، میں درد پنجال کے لے ونج۔ بھاویں نہیں رلکیندا سجن دے گھر تائیں، میں درد پنجال کے لے ونج۔ او قاصد نوں بیمار آہدا، بھائی، میں سجن دے گھر تائیں لے ونج، میں آپ اپنے یار توں معافی منگساں۔ قاصد آہدا، ٹھیک ہے۔ ہوندا کی بھائی، جداں قاصد درد بیمار نوں لے کے رٹھے سجن دے در تے گیا۔ جداں قاصد درد بیمار نوں لے کے رٹھے سجن دے در تے گیا، کسے غور نہ کیتا دستک تے، لاچار ڈلاندا رہیا۔ تے سد مار کے جدن سیاپ کرائیوں، اگوں سجن دا ولدا ڈھیا۔ جیندے سر تے کفن دی لیر وی کائی نہیں، اوہدے نال منیونا کیہا۔ جیندے سر تے کفن دی لیر وی کائی نہیں، اوہدے نال منیونا کیہا۔ او جدوں اس دوست ویکھیا کہ ایہہ تاں وت آیا کھلوتا، شاید کوئی چیز منگو ہوسی۔ تے او بیمار اونوں آہدا، بھائی، اللہ پاک تے وس تیتھوں کجھ نہ منگدا، ہکو فرض نبھاون آیاں۔ اللہ پاک تے وس تیتھوں کجھ نہ منگدا، ہکو فرض نبھاون آیاں۔ میں اپنی موت دی خوشخبری تینوں توڑ سناون آیاں۔ تیرے سر توں تہمتاں مہنیاں دا سارا بھار لہاون آیاں۔ متاں جند بیمار دی سوکھی نکلے، تائیں درد مناون آیاں۔ متاں جند بیمار دی سوکھی نکلے، تائیں درد مناون آیاں۔ او بیمار نوں آہدا، اوہدا دوست اپنے گھر دے وچ کھلو کے اس بیمار نوں آہدا، بھئی متھے لگن کوں جا، بوہا کھولن دی تکلیف وی کائی نہیں کرنی۔ متھے لگن کوں جا، بوہا کھولن دی تکلیف وی کائی نئیں کرنی۔ تیں منگتے کول کھلو کے اپنی میں قطعاً لہائی نئیں کرنی۔ تیری درد سزا اے محشر تائیں، میں ختم جدائی نئیں کرنی۔ بھاویں جٹ دا مردا ہن مر ونج، تیرے نال رسائی نئیں کرنی۔ بھاویں جٹ دا مردا ہن مر ونج، تیرے نال رسائی نئیں کرنی۔ جدوں بیمار نوں ایہہ دوست جواب دتا تے بیمار نوں بڑا افسوس، بڑا دکھ ہویا۔ تے اوہ بیمار آہدا بھئی ڈھڈوں پیار تاں ہا، پر گل قسمت دی، تیری سنگت نہ آہی ہمراہ سے۔ ڈھڈوں پیار تاں ہا، پر گل قسمت دی، تیری سنگت نہ آہی ہمراہ سے۔ ایہہ تاں رب جانے کیویں جٹ زندگی دے تیتھوں نکھڑ کے ہوسن پاسے۔ اچھا، ہک اطلاعتاً تھو مل ویسی، تیرے ملن دی رکھ رکھ آس اے۔ اکھیں پکیاں پکیاں نوٹ گیا اے، تیرا نوکر درد اداس اے۔ اکھیں پکیاں پکیاں نوٹ گیا اے، تیرا نوکر درد اداس اے۔ بیمار ایہہ گل کر کے تے ٹردا ہی ویندا اے تے آہدا ویندا اے بھئی بندہ راڑ سنیندا اے، کج لیسیں، تائیں ہویم آن قریب اے۔ بندہ راڑ سنیندا اے، کج لیسیں، تائیں ہویم آن قریب اے۔ پتہ کوئی نہ الٹا دکھ دیسیں، جیہنوں بیٹھا سمجھ طبیب اے۔ اچھا تیں لجپال تیرے نگھی کیہڑی، مڈھوں غلط جو ہائیں نصیب اے۔ چھوڑی ویندے جگر تے ہتھ رکھ کے، تیری نگری درد غریب اے۔ چھوڑی ویندے جگر تے ہتھ رکھ کے، تیری نگری درد غریب اے۔